صلاح الدین ایوبی رحمہ اللہ تعالی جدو فلسطین دے علاقے تے چڑھائی کی تھی آپ نے رات خیمے لائے نے ایک رات عیسائیاں دی عورت خوبصورت جوان اسلامی برقع پا کے اسلامی ماحول بنا کے وہ مسلمانہ دی جاسوسی کرنے واسطے وچ آ گئی سلطان نو ایک جاسوس نے دسیا ایوبی سرکار ایک عیسائیاں دی عورت آ گئی جڑی ساڈیاں جاسوسیاں کرے گی کیونکہ جنگ دے وچ بڑے راز ہوندے نے رات نو خیمے دور دور لائی دے سن ایک ایتھے ایک اوتھے قلعے دے وقفے دے اوتھے چراغ بالنا تاکہ دوروں پتہ لگے تے بڑا لمبا قافلہ نظر آوندا ہے جنگ دے راز ہوندے نے بی بی آئی خیمیاں دے اندر وڑ گئی آپ سرکار نے اپنے سپاہ سالار بلائے نے سارے سپاہ سالار بلا کے ایوبی رحمت اللہ علیہ کہنے لگے او نوجوانوں او میرے بازو عیسائیاں نے ایک عورت ساڈے وچ جاسوسا بنا کے بھیجی جلدی کرو انہوں تلاش کر کے لے آؤ آپ اونا چر جنگ کرن نہیں جانا مگر نہ وہ ساڈے راز دسے گی بھی اینے بندے لڑن آ گئے نے اینے پیچھے نے جلدی جاؤ نوجوان تھوڑ پہ تلاش کر دیا ساری رات لنگ گئی پر عورت لبی نہیں ایک نوجوان عشق زیادہ رکھدا سی عاشق دے سارے ایسا وہ آندا مولا مینوں قسم ہے انہیں قسمہ کھا لیاں جنہ چر عورت ملی نا انہ چر میں اکھ لانی نہیں سونا ہی نہیں نیندر نہیں کرنی رات گزر گئی پوری اگلا دن بھی گزر گیا اگلی رات پھر گزر گئی اگلا دن بھی گزر گیا ایویں کردیاں دو تین دن تے دو راتاں گزر گئیاں نے جدو تیسری رات آئی نوجوان بیندا نہیں ستا متا نیندر لگ جاوے اکھ لگ جاوے تے میری قسم نہ ٹوٹ جاوے آخدا ہے جنہ چر عورت ملی نہ انہ چر اساں سونا نہیں اللہ دی بارگاہ چرد کردا ہے اپنے خیمے دے باہر اپنا نیزہ یا تلوار انج ٹھوڈی تھلے رکھ کے بیندا نہیں متا نیندر نہ آوے آندا میرے سونے پروردگارا تیری فضل تیری مہربانی نال عورت لبنی مگر نہ ساتے قسمہ چاہیے نے تو مہربانی فرما دے ادھی رات دا ویلا ہے اچانک ویکھدا کی ایک پردے دار عورت ایک خیمے وچ نکلی دوسرے خیمے وچ جان دا ارادہ رکھ دی جلدی جلدی ٹردی جا رہی ہے خیمے دے اندر نوجوان مسلمان سی میرے نبی دی شریعت دا علم جاندا سی علم شرع دا جانن والا سی جلدی نال دوڑیا خیال آیا وے ذہن اندر ہی خیال آیا کیڑا بے کلی ٹری جاندی ہے اگر مسلمانہ دی ہوندی تے نے کلی جانا نہیں سی نوجوان اسلام سمجھدا سی کہ عورت مسلمانہ دی دوسرے خیمے وچ جاندی اوندا نال محرم ہونا سی اے کلی جا رہی ہے تو ثابت ہویا اے عورت مسلمانہ دی جڑی کلی گھروں نکلے مسلمانہ دی او پولیا تو ساکھنا چشتی اس بگول کچھ نہ پھول بھی جائیے کیڑے پاسے میں تو پچھلے جمعے لگا ایسا پاک جو لا کے بڑھی دے سر رکھ چھڑیے گالی موقع گئی ہے بول خیر میں سبحان اللہ نوجوان تھوڑیا جلدی دے نال تلوار کٹی سامنے کھڑا گیا دا بول کون ہے نیتے سر وٹ دیا گا ایکو وارچ عورت بول گیا دی نانا نا وڈی میں وہی توڑا شکارا جنہوں 3 دن ہو گئے نے تو ساتھ تلاش کر رہے ہو عورت مسلمانہ لا لباس پایا سی بیبیاں کو جاندی سی فلانے دی بیبیاں پردے دار نماز بھی پڑھنی سب کچھ کرنا تاکہ انہوں نے پتہ چلنا ہے تے ساڈی بیبی مسلمانہ دی ہے وے ہن ادھر ویکھ عرض کر رہا سا عورت نو پکڑیا وے لے آیا وے آن کے انہیں خیمے دے اندر ہاتھ نال تالا مارے سنگل مار کے اپنی چارپائی دے نال بن دتی ہے اپنے خیمے دے نال انہیں تالا مارے رات آندے ہن کلا نوجوان کلی عورت کلا جوان آندہ دن چڑھے گا میں ایوبی دی بارگاہ پیش کروں گا سلطان رحمت اللہ علیہ صبح پیش کروں گا میں نو انعام ملے گا کہ عورت میں ہی تلاش کر لی آندہ قسم دا کفارہ بھی پورا ہو گیا نوجوان آندہ ہن عورت کلی ادھر شیطان آیا ورگلا رہے
عورت ہی ہے بھی حسین ہی ہے بھی خوبصورت جوان نے فوراً وضو بنایا وے آندا جلدی کر نماز لے آ جا تیرا خیال ادھر ہٹ جاوے گا فوراً نماز شروع کر دیتی نماز پڑھن لگ پیا 2 رکعت نفل پڑھے نے سلام پھیر داوے انہیں چر عورت خراٹے لین لگ پی عورت سو گئی اپنے لوگ نے یاد کرایا بھی میں سو گئی ہاں ہی مکارا سی مکارا ایڈی سی خراٹے لین لگ پی اور نوجوان سمجھا کہ عورت سو گئی انہیں اپنے مسلے دے اتے لگ سیدھا کر لیا آندا چل اے بھی سو گئی اے بھی تے 3 راتاں دی پریشان ہونی نیندر اینوں بھی آ گئی نوجوان مسلے تے لگ سیدھا کرن لگا وے وہ پیندیاں نال ہی لمے پیندیاں نال ہی اکھ لگ گئی گہری نیند سو گئے فوراً عورت اٹھی انہیں حملہ کر دیتا وے نوجوان تے حملہ تلوار والا نہیں حملہ تیر تے نیدے والا نہیں کیتا حملہ مسلمان دی عزت نے کر چھڑیا وے انہیں اپنے قریب ہوئی آپ انہیں 4 پائی کھچیے نوجوان دے نال آن کے لیٹ گئی اپنے حسن دے جال وخایا ہے جب انہیں پاں نوجوان دے اتے رکھی ادھر لت اتے کیتی ہے نوجوان دے جسم نال جسم لگیا وے اے رسول اللہ دا غلام سی فارغ تڑپے وے 4-5 فٹ دور چھال مار کے جا ٹکا غیر عورت دا جسم لگ گئے اے مرد وچ ایک کرنٹ ہوندا ہے میں تانوں دس دینا دین وچ رکھیا جی چھوٹا بچہ ہے اینو غیر بندہ ہاتھ نہ لاوے تے کرنٹ باقی رہندا ہے جدوں نکے جے منڈے دیاں گلاں وڈے منڈے پٹن لگ پین اودوں کرنٹ ختم ہو جاندا ہے تاں کر کے ساڈے اسلام دے اندر مرد مرد دے نال کلا مولوی جوان بچے دے کول بیٹھ سکدا نہیں اے ساڈے مدرسے دا اصول ہے کہ کلا بچہ استاد دے کمرے وچ نہیں بیٹھ سکدا اگر جان گے تے 2 جان گے یا 3 جان گے جی دوجے مدرسے جا کے پوچھو جڑے سونے سونے منڈے ہونے نے وہ مولوی کول ہونے نے کلیاں لے کے بازار لے جائے گا کدی کدھر لے جائے گا کدی کدھر لے جائے گا اسلام آندا ہے کہ جنہ چر منڈے نو داڑھی نہ آوے انہاں چر عورت دا حکم رکھدا ہے تے غیر بندے نال سفر نہیں کر سکدا بول خیر ہوئے نوجوان نے چھال ماری چھال مار کے آواز ماردا ہے المدد یا رسول اللہ ادرکنی ادرکنی یا رسول اللہ میری مدد فرمایا جے میری عزت نو خطرہ ہے نوجوان نے نی آواز ماری انہی گل ہوئی سامنے ویکھدا میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے حضرت ابو بکر صدیق دا ہاتھ پکڑیا ہویا وے میرے آقا دوویں اپنے نال یار لے گئے حضرت ابو بکر صدیق تے سونے آقا سامنے آئے نے پترا خیری عرض کی تھی سونیا میری عزت نو خطرہ سی اس عورت نے حملہ کیتا ہے میرے آقا فرماندے نے او بچیا اپنی جوانی نو داغ لاویں نا ادھر یوسف نبی نے حضرت یعقوب علیہ السلام آن کے دس دینے او میرے پترا تھوڑ لا ادھر نبی دا امتی ہے بلے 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 توجہ کرنا بول کسی خیر ہوئے میرے آقا دا امتی ہے میرے نبی فرماندے نے بچیا او میرے پترا اپنی چادر تے داغ نہ لاوی جوانی بچا کے رکھی پہلی مضبوط سی اور پکا ہو گیا فوراً اپنا خنجر کٹ داوے اپنے پیر دے اندر خنجر انہیں آر پار کر لیا جدو ادھر ہاتھ خنجر آر پار کر کے کڈیا نہیں پیر چک لیا اتے رکھے قطرے خون دے ٹپ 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 کر کے ڈگ دینے رات دا سناٹا سی عورت نو پتہ نہیں لگیا بھی کی بن گئے منڈے نو بنیا کی ایڈا خوددار اینا غیرت والا ہے نوجوان نو جدو خون دے قطرے پانی دے جب تھلے پانی دا قطرے خون دے قطرے جمع ہوئے نے جی میں پانی چ قطرہ ڈگ دے تے ٹپ ٹپ دی آواز آوندی ایویں آواز آنی شروع ہوئی ادھر عورت نے رات خیمے دے وچ تلاش کیتیا چراغ بالیا وے تے چراغ بالیا ویکھیا تے نوجوان اپنے پیر وچ خنجر لا کے بیٹھا ہے خنجر آر پار باہر کڈیا نہیں بی بی
پوچھتی جوانا ہے کی تائی نوجوان آخدا وے خنجر مار اس تو نہیں کڈیا کہ باہر کڈے وچ اس تو رکھیا وے کہ درد ساری رات ہوندی رہے گی ساری رات میں درد نال کٹاں گا تیرا خیال نہیں آوے گا اینی ہولی سبحان اللہ تو بھی صدقے جاواں تیرا خیال نہیں آوے گا ساری رات میں درد نال کٹاں گا رات لنگ جائے گی تیرا خیال نہیں آوے گا بی بی بول کے آندی نوجوانا اگر انج دے مسلمان ہوندے نے ہائے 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 نہیں بولیا عورت بول کے آندی ہے اگر مسلمان انج دے ہوندے نے جویں دا تو اے پھر مینوں وی کلمہ پڑھا دے مینوں وی کلمہ پڑھا دے